بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین، میں عادل شیرازی، ایہہ ہے تہاڈا اپنا چینل پنجابی پوائنٹ۔ ناظرین، میں ایتھے گلبرگ پی سی بی قذافی سٹیڈیم موجود ہاں۔ ایتھے لاہور قلندر تے اسلام آباد یونائیٹڈ دا میچ شروع ہے۔ تے ناظرین، عوام جیہڑی ہے جا رہی ہے۔ ناظرین، ٹکٹاں لے کے لوگ ذوق در ذوق، شوق در شوق جا رہے نیں۔ تے ناظرین، اج جیہڑا میچ ہے، بڑا انٹرسٹنگ میچ ہے۔ تے سٹیڈیم بھریا ہویا ہے۔ اگے کافی عوام جا چکی ہے تے ہن مزید میرے خیال ہے میچ شروع ہویاں کافی دیر ہو چکی ہے، لیکن عوام فیر وی جا رہی ہے۔ ناظرین، ایہہ جیہڑا میچ ہے، ایہہ ہن شروع رہنے، لاہور وچ میچ شروع ہی رہن گے، کیونکہ محسن نقوی صاحب جیہڑے نیں، بڑے ایکٹیو وزیر اعلیٰ رہے نیں۔ ہن اگے جناب اوہ پی سی بی دے چیئرمین بن گئے نیں تے صاف ظاہر ہے انہاں ہن میچ کرانے نیں، میچ کافی ہون گے۔ میچ، یعنی کہ انہاں دن رات اک کر دینی ہے تے کران گے میچ لمحہ بہ لمحہ، یعنی کہ عوام نوں آگاہ رکھن گے میچ دے نال۔ عوام دا جیہڑا شوق ہے، اوہ پورا کران گے۔ عوام ایہو ہی چاہندی سی بھئی کرکٹ دے میچ ہونے چاہیدے نیں ہر جگہ تے۔ تے عوام جناب جا رہی ہے پی سی بی والے پاسے۔ ٹکٹاں لوکاں دے ہتھاں چ نیں، کافی ٹولیاں دی ٹولیاں جناب جا رہیاں نیں پی سی بی ول۔ تے لوک جیہڑے نیں انجوائے کر رہے نیں جناب میچ نوں۔ ہن ایہہ پتہ نہیں اج کون جتے گا۔ ناظرین، ایہہ اجے میچ شروع ہے تے میں تہانوں وکھا رہیا ہاں، جدوں میچ ختم ہوئے گا اس ٹائم میں تہانوں مناظر تہاڈے تک ناظرین پہنچاواں گا۔ تے ناظرین، ہر دفعہ میری اک گزارش ہوندی ہے، چینل نوں لائک سبسکرائب لازماً کیتا کرو جناب، ویڈیو نوں اگے شیئر کیتا کرو تے کمنٹس ضرور کیتا کرو، حوصلہ افزائی کیتی کرو نا جناب۔ حوصلہ افزائی کرن نال ہی سارے کم ہوندے نیں۔ میں اتنی سٹرگل کرنا، محنت کرنا، فیر وی تسی میری محنت دا کوئی ثمر مینوں نہیں مل رہیا اجے تک۔ ناظرین، ایہہ پی سی بی دے مناظر ہن سارے۔ جتھوں انٹرنس ہوندی ہے، اوہ وی جناب میں تہانوں وکھان لگا۔ اگے پہلے انٹرنس ہوندی سی اگلے گیٹاں توں، تے ہن جیہڑی انٹرنس ہے نا، اوہ پہلے شروع ہو چکی ہے۔ شروع توں جیہڑا گول چکر ہے لبرٹی والا، اوتھے جناب ٹکٹاں چیک کر کے سیکیورٹی اندر آن دے رہی ہے۔ اس توں بعد اگے جناب ہے دوبارہ انٹری جیہڑی ایتھوں ہوندی۔ مختلف میڈیا چینل ایتھے موجود نیں۔ ایہہ وی اک میڈیا چینل ہے جی۔ ناظرین، ایہہ عوام ہی ساری اندر جا رہی ہے۔ لائٹنگ ہوئی ہے، مختلف مناظر نیں، میں تہانوں وکھاواں گا ناظرین، سارے مناظر جیہڑے نیں۔ جدوں میچ ختم ہوئے گا، اس ٹائم دے مناظر وکھاواں گا۔ اجے میچ شروع ہے جناب۔ ناظرین، عوام جیہڑی اندر جا رہی ہے، ذوق در ذوق، شوق در شوق۔ ایہہ لائناں بنا کے لوک کھڑے نیں۔ ایہہ ساریاں لائناں نیں جناب۔ لوکاں کول پیسہ ہے، میچ ویکھ رہے نیں لوک۔ ایہہ پی سی بی دے اندر لوک لائناں دے وچ لگ کے جا رہے نیں۔ ٹکٹاں پچھے وی چیک ہوندیاں نیں شروع توں۔ جیویں کہ میں پہلے عرض کیتی جناب، گول چکر جیہڑا ہے لبرٹی والا، اوتھے انہاں انٹرنس والے لائے ہوئے نیں اوہ پل وغیرہ، اوتھوں چیکنگ ہوندی ہے ٹکٹاں دی، اس توں بعد انٹری ہوندی ہے۔ اس توں اگے جناب ہے فیر ایہہ چیکنگ ہو رہی ہے۔ سیکیورٹی دے بڑے وسیع انتظامات کیتے گئے نیں۔ سیکیورٹی بڑی سخت ہے، سیکیورٹی بڑی الرٹ ہے اس ٹائم۔ ایہہ عوام جناب دیکھ لو، کافی عوام ہے ایتھے۔ بڑے عرصے بعد میچ ایتھے ہویا۔ ناظرین، ایہہ مناظر نیں، عوام اجے آ رہی ہے، دیکھ لو۔ پہلے انٹری جیہڑی ہوندی سی نا ناظرین، ایس گیٹ توں ہوندی سی، جیہڑا مین گیٹ ہے سائیڈ توں، لبرٹی والی سائیڈ توں آندا نا، ایہہ گول چکر ہے سامنے، اندر والا گول چکر، تے ایہہ سامنے انٹری ہوندی سی ایس جگہ توں۔ ایہہ وی ناظرین تہانوں میں مناظر وکھا دینا انٹری دے، لیکن ادھروں انٹری بند کر دتی گئی ہے۔ ایتھے سیکیورٹی لگی ہوئی ہے صرف۔ ایہہ سامنے گیٹ ہے۔ پہلے ایتھوں انٹری ہوندی سی، ہن انٹری بند کر دتی گئی ایتھوں۔ صرف انٹری دوسری جانب توں ہے۔ عوام ادھر آندی ہے تے فیر واپس سیکیورٹی والے بھیج دیندے نیں بھئی انٹری اس